السلام علیکم، امید کرتا ہوں کہ ویور آپ ٹھیک ہوں گے، اللہ تعالیٰ آپ کو خوش رکھے۔ آپ دیکھ رہے ہیں پاکستان فیئر اور میں ہوں علیم خان۔ دوستو، آج کا ایک نیو بول کمپٹیشن ریس جو کہ کریم چوک ضلع مظفر گڑھ تمام دیکھنے والوں سے گزارش ہے ویڈیو کو لائک کریں اور چینل کو سبسکرائب کرنا بالکل نہ بھولیں۔ محمد یوسف کنیال دا جی ونر ہو گیا، ماشاءاللہ محمد یوسف کنیال دا جی ونر ہو گیا، ماشاءاللہ جی محمد یوسف کنیال دا ونر ہو گیا۔ دان تلے آ گیا جی لگاری دا، پیاز لگاری دا جی تلوی سائٹ تے دری چینڈیا لیتوں صدے کا لگاری دا جی، شابش۔ دان آ گیا جی بیٹی نال تو ملک شیشن دا پچ دا دا ملک شیشن دا جی پتری سائٹ تے تلے سدے لگاری دا اتے آ گیا جی ملک سیشن دا، تلے سدے لگاری دا اتے آ گیا جی ملک سیشن دا، دان ملک سیشن دا ونر ہو گیا جی، دان بھائی ملک سیشن دا ونر ہو گیا، ماشاءاللہ جی دان سیشن دا ونر ہو گیا۔ تلے آ گیا ملک جلال سیور دا جی، ملک جلال سیور دا تلے آ گیا جی، دان بھائی اتلی سیٹ تے آ گیا جی نظر کرے خالد رائی دا جی، دان دن آج جگنو اتے خالد رائی دا، دان جی خالد کنیال، خالد کرائی دا ونر ہو گیا، دان جی خالد کرائی نظر کوئی دا جی ونر ہو گیا، محمد بخش چڑھوئے دا پول اترا تو جی، محمد بخش چڑھوئے دا پول اترا تو اتلی سائٹ تے، ڈانس بھائی تلوی سائٹ تے آگیا جی بابے فریاد دا، تلوی سائٹ تے جی بابے فریاد دا ڈانس تلے آگیا جی بھائی شوکت دا ڈانس بھولا بالا جی، شوکت دا ڈانس بھولا بالا تلوی سائٹ تے جی،
داند آئی جی غلام مرتضی کارلو دا داند کبوترا داند آئی جی کبوترا غلام مرتضی کارلو دا داند کبوترا جی نالا نالا بھائی جان نالا اگے بارش ہوندی پئی ہے کیمرہ کبوترا تے روک دیتا ہے نالا نالا چکڑی نالا یار چکڑی كبوترا winner ہو گیا جی کبوترا مرتضی کارلو دا داند کبوترا winner ہو گیا